جوڑا پوا کے پیو فارغ ہویا تے پولیس آ گئی تے فیر سب کجھ ہو۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تاں مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ اک میرے ویر دی فرمائش سی تے اس فرمائش اتے میں فلم سلطان راہی دی بڑی سپر ڈپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور اس فلم دا نام ہے کالے چور۔ کالے چور فلم نے کراچی دے اندر سلور جوبلی دا اعزاز حاصل کیتا سی تے اس توں علاوہ پنجاب لاہور دے اندر اس نے پلاٹینم جوبلی دا اعزاز حاصل کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ لیکن اوہ ایویں دھمکی نہیں دیندا۔ سلطان راہی نے اس فلم دے اندر کبیرا دا کردار ادا کیتا ہے، جیہڑا انصاف نہ ملن توں بعد اک بدمعاش بن جاندا ہے اور اپنی اوہدی عوامی عدالت ہوندی ہے۔ نیلی۔ میں جتھے چاہواں زنجیر کھچ لاواں۔ نیلی نے اس فلم دے اندر ڈبل رول کیتا ہے۔ دو بھیناں ہوندیاں ہن، اک دا نام الائچی ہوندا ہے اور دوسری جیہڑی ہوندی ہے اوہ ہمایوں قریشی دے کول ہوندی ہے، اک بہار دے کول ہوندی ہے۔ جاوید شیخ۔ اکھ اچ ہر ویلے مرچاں پاؤن والے۔ جاوید شیخ نے کوی دے پتر دا کردار ادا کیتا ہے، جیہڑا اک رپورٹر ہوندا ہے اور اپنے پیو دے قاتلاں دی تلاش وچ ہوندا ہے۔ اسماعیل شاہ۔ توں تیری تلاش سی، اج ایس کڑی دا پچھا کردے کردے۔ اسماعیل شاہ نے اس فلم دے اندر سلطان راہی دے چھوٹے ویر دا کردار ادا کیتا ہے اور اک رپورٹر ہوندا ہے اور مختصر جیہا کم ہے اسماعیل شاہ دا۔ جا! جنج نوں جا کے روٹی کھوا شیر افغان، تیری دھی آن لگی ہے۔ بہار۔ سی کالی، اک جیب تراش نے اک محفل۔ بہار نے اس فلم دے اندر عابد علی دی بیوی تے نیلی دی ماں دا کردار ادا کیتا ہے اور بہار دا وی کوئی خاص کم نہیں ہے، دو تن سین ہی ہن۔ ہمایوں قریشی۔ کسے ظالم دی تلوار میان توں باہر۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر کالی سیٹھ دا کردار ادا کیتا ہے اور ہمایوں قریشی نے اس فلم دے اندر بڑا ہی بہترین کم کیتا ہے اور بڑا ہی لاجواب ہمایوں قریشی نے کم کیتا ہے اور بڑا طاقتور ولن نظر آیا ہے۔ عابد علی۔ جاننا واں کالی سیٹھ کہ۔ عابد علی نے اس فلم دے اندر پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے، جیہڑا سلطان راہی اور اسماعیل شاہ دا پیو ہوندا ہے۔ عابد علی دا کم تھوڑا سی، پر اس نے بڑا ہی اچھا کم کیتا ہے۔ رنگیلا۔ مینوں لفٹ چاہیدی ہے۔ رنگیلا نے اس فلم دے اندر اچھی کامیڈی کیتی ہے۔ غلام محی الدین۔ اوہ اج ہی میرے قبضے چ آ جائے گا، سر۔ غلام محی الدین نے اس فلم دے اندر اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور اس دا نام شیر جنگ ہوندا ہے اور اوہ افضال احمد دا پتر ہوندا ہے۔ افضال احمد۔ اسے قتل کرنے کا حق مل جاتا۔ افضال احمد نے اس فلم دے اندر اک جج دا کردار ادا کیتا ہے، جس دا نام شیر افغان ہوندا ہے۔ رسیلا۔ سانوں اطلاع مل چکی ہے کہ انسپکٹر صاحب اچانک۔ رسیلا نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے، دو چار سین ہن، لیکن کامیڈی اچھی کیتی ہے۔ نصراللہ بٹ۔ جنوں ایس شہر دے لکھاں انسان اپنا ان۔ نصراللہ بٹ جیہڑا ہوندا ہے، اوہ کالی سیٹھ دا ساتھی ہوندا ہے، اوہدا نام ٹائیگر ہوندا ہے۔ خاور بٹ۔ اوہنوں چور کہہ رہیا ہے جس شہر دے شہری۔ خاور بٹ نے وی اس فلم دے اندر کالی سیٹھ دے ساتھی دا کردار ادا کیتا اور اس دا خاص بندہ ہوندا ہے۔ اختر شاد۔ اک قاتل نوں قتل ہون والے دا بھرا ثابت کر کے۔ اختر شاد نے اس فلم دے اندر اک وکیل دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ کالی سیٹھ دا خاص کار خاص ہوندا ہے اور اوہدے واسطے کیس، جھوٹے سچے کیس لڑدا ہے۔ شاہین سکندر۔ دی بجلی چوری کروانا تے فیر حکومت نوں اوہ رقم غریب شہریاں۔ شاہین سکندر نے اس فلم دے اندر اک واپڈا دے آفیسر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کالی داس واسطے کم کردا ہے اور کروڑاں روپے دی بجلی اوہدی خاطر چوری کردا ہے۔ عمر دراز خلیل۔ موڈھیاں تے بہا دتا ہے تے نالے اپنے بھرا نال مل کے۔ عمر دراز نے اس فلم دے اندر PTCL دے اک آفیسر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ کالی داس واسطے کروڑاں روپے دی جیہڑا نا تار چوری کردا ہے۔ نغمہ۔ مینوں ایہہ خوشی راس نہیں آندی، عارفہ۔ نغمہ نے اس فلم دے اندر سلطان راہی تے اسماعیل شاہ دی ماں دا کردار ادا کیتا ہے اور اوہدا وی کوئی خاص کم نہیں ہے، دو چار سین ہن۔ ابو شاہ۔ عوامی عدالت دا جج آ گیا جے۔ ابو شاہ دا وی اک سین اے۔ اس توں علاوہ راشد محمود اے، راشد محمود دے وی اک دو سین ہن۔ جیہڑا کالی سیٹھ دا بندہ ہوندا اے، اوہنوں کبیر شاہ قتل کردا اے۔ اس فلم دے ہدایتکار ہن نذر اسلام۔ اس فلم نوں لکھیا اے ناصر ادیب نے۔ ایہدا جیہڑا میوزک اے دتا اے وجاہت عطرے نے۔ فلم ساز حبیب جالب تے عبدالحبیب۔ ایہدے کیمرہ مین ہن وقار بخاری۔ ایہدے شاعر ہن حبیب جالب، وارث لدھیانوی، سلیم احمد۔ گلوکارہ نور جہان، حمیرا چنہ، افشاں تے اے نیئر۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اک اس ٹولے دی کہانی اے جس وچ کالے چور شامل ہوندے نیں اور ہمایوں قریشی نے اس فلم دے اندر کالی سیٹھ دا کردار ادا کیتا اے اور سلطان راہی نے کبیرا دے رول وچ بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کردار ادا کیتا اے۔ اور اک جملہ اس فلم دا بہت مشہور ہویا اے کہ جرم 24 گھنٹے تے عدالت صرف 8 گھنٹے۔ اور کبیرا دے کردار وچ سلطان راہی نے بڑا زبردست کم کیتا اے۔ اور نیلی دا جیہڑا ہوندا اے اس فلم وچ ڈبل رول ہوندا اے۔ عابد علی اس فلم دے اندر اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا اے۔ بہار جیہدی بیوی ہوندی اے اور اوہدیاں دو دھیاں ہوندیاں نیں، اوہ دونوں جڑواں ہوندیاں نیں۔ اور عابد علی جیہڑا ہوندا اے، اک ایماندار پولیس آفیسر ہوندا اے۔ اور بہار بیگم جیہڑی ہوندی اے، اوہ پاگل ہو جاندی اے اور اوہدی جیہڑی جائیداد ہوندی اے، اوہدے اُتے کالی سیٹھ قبضہ کر لیندا اے۔ اور 5 سال پاگل رہن توں بعد جدوں بہار ٹھیک ہوندی اے تے عابد علی اوہدا کیس لے کے کالی کول آندا اے اور اوہنوں کہندا اے کہ میں عدالت دے کٹہرے تینوں لے کے آواں گا۔ اور عابد علی جیہڑا ہوندا اے، اک ایماندار پولیس آفیسر ہوندا اے۔ اور اک سین بڑا ہی زبردست اے کہ جدوں عابد علی دی دھی دی شادی ہوندی اے۔ منصور بلوچ نے اس فلم دے اندر ڈپٹی دا کردار ادا کیتا، جیہڑا کالی دا سنگی ہوندا اے اور کالی دا دوست ہوندا اے۔ اور اس فلم دا اک سین بڑا ہی زبردست اے، عابد علی دی دھی دی شادی ہوندی اے اور عین شادی والے دن جیہڑا ڈپٹی ہوندا اے منصور بلوچ، اوہ آ جاندا اے اور آ کے کہندا اے کہ تیری دھی نے قتل کیتا اے، اوہ اپنے عاشق نوں اوہنے قتل کیتا اے اور اس دے عاشق دی لاش میرے تھانے چ پئی ہوئی اے۔ عابد علی جیہڑا ہوندا اے، اوہ خود وی پولیس وچ ہوندا اے اور اوہنوں منع کردا اے، پر اوہ باز نہیں آندا۔ اور عابد علی دی دھی نوں گرفتار کر لیندا اے اور گرفتار کر کے تھانے چ بند کر دیندا اے۔ اور اتھے بڑا ہی زبردست اور بڑی ہی بہترین ساری فلم دا جیہڑا نچوڑ اے، ایسے سین ہی تہانوں ملے گا۔ عابد علی جاندا اے اور جا کے عدالت دا دروازہ کھٹاندا اے، پر عدالت دا جیہڑا داروغہ ہوندا اے، اوہ کہندا اے کہ عدالت تے ہن 2 وجے بند ہو چکی اے۔ تے عابد علی کہندا اے کہ جرم 24 گھنٹے اور عدالت دا جیہڑا ٹائم اے، اوہ صرف 8 گھنٹے کیوں؟ اوہ جج دا پچھدا اے اور جج دے کول جاندا اے عابد علی۔ جج دا جیہڑا کردار اے، اداکار افضال احمد نے ادا کیتا اے۔ اوہ افضال احمد نوں ملدا اے اور مل کے اوہنوں ساری سچویشن، ساری کہانی سناندا اے۔ پر افضال احمد کہندا اے کہ عدالت the time ختم ہو گیا۔ اوتھے وکیل وی موجود ہوندے نیں۔ تے وکیل اس نوں کہندے نیں کہ سر، تسی وی موجود ہو، اسی وی موجود ہاں، اسی ایتھے عدالت لا لیندے ہاں۔ پر افضال احمد کہندا اے، نہیں، ایسا نہیں ہو سکدا۔ اور فیر وقت اپنے آپ نوں دہراندا اے اور ایسا ٹائم ہوندا اے کہ افضال احمد دی دھی دی شادی ہوندی اے، انسپکٹر آندا اے اور اوہدی بچی نوں گرفتار کرنا چاہندا اے۔ اوہی سین سارا چلدا اے۔ افضال احمد جاندا اے اور جا کے عدالت کھولدا اے اور اپنی بچی دی ضمانت لکھنا چاہندا اے، کیونکہ برات آ رہی ہوندی اے۔ اور اینی دیر ہی کبیر آ جاندا اے اور کبیر آ کے اوہنوں یاد کراندا اے کہ جج صاحب، ایہی عدالت سی، ایہی جگہ سی، ایہی قانون سی، تے تساں نے عدالت کھولنے توں تے عدالت لان توں انکار کر دتا اے۔ اس سین دے اندر سلطان راہی نے بڑا ہی زبردست ڈائیلاگ بولے نیں اور بڑا ہی بہترین کم کیتا اے۔ اگر تسی کالے چور ویکھنی اے، کیونکہ ایہہ بہت وڈی کاسٹ اے فلم دے اندر، ہر بندے نے اپنا اپنا تھوڑا تھوڑا بہت اچھا کم کیتا اے۔ اگر تسی اس فلم نوں ویکھنا اے تے صرف کبیرے دی وجہ توں ویکھنا اے، سلطان راہی وجہ توں ویکھنا اے۔ سلطان راہی نے اس فلم دے اندر بڑا ہی بہترین کم کیتا اے، کیونکہ نیلی دا وی کم اچھا اے، جاوید شیخ دا وی کم اچھا اے اور اسماعیل شاہ دا تھوڑا گھٹ کم اے۔ بڑی زبردست اور بڑی بہترین فلم اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے اور اس فلم دا اک گانا جیہڑا بہت مشہور ہویا اے، سجن میرے آ، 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 گونگے دی رمز نوں گونگا جانے۔ ایہہ نیلی تے سلطان دی فلماں دا کیتا گیا اے۔ بڑا ہی بہترین گانا سی اور بڑا سپر ڈپر ہٹ ہویا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔